نحمده ونستغفره ونؤمن به ونتوکل علیہ اللهم صل علی محمد وعلى آل محمد كما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلى آل محمد كما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا اور پہلے اسلام دی طرف سبقت لے جان والے مہاجرین اور انصار اور وہ لوگ جڑے انہاں دے پیچھے آئے ایمان اختیار کرن دے وچ احسان دے نال اللہ رب العزت انہاں ساریاں اتے راضی ہو گیا اور اے اللہ رب العزت اتے راضی نے۔ اللہ رب العزت نے انساناں دی ہدایت دے واسطے کئی انبیاء اور رسول مبعوث فرمائے، کئی کتاباں آسمانی نازل فرمائیاں۔ کلما ہلک نبی خلفہ نبی، جویں ہی ایک پیغمبر جہان فانی نو ترک کر دے، اللہ پاک ایک ہور نبی دی جگہ تے مبعوث فرما دیندے۔ لیکن ہن قیامت تک دے واسطے یہ سلسلہ روک دیتا گیا، کیونکہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ رب العزت دا پیغام اس قدر وضاحت دے نال، تشریح دے نال، تبیین دے نال، چھوٹیاں چھوٹیاں گلاں، وڈیاں وڈیاں گلاں، زندگی دے ہر ایک شعبے نال تعلق رکھن والے مسائل انہاں نوں کھول کھول کے بیان کر دیتا اور انہاں اعمال اور احکام نوں اپنے جسم مبارک، اپنی ذات مبارک ہوتے عملی طور دے تے نافذ کر کے دکھا دیتا، اور پھر یہ نال ایک ایسی جماعت اللہ رب العزت نے آپ دے دائیں بائیں نہ رہ دیتی، کچھ رشتہ دار، کچھ غیر رشتہ دار، کچھ عربی، کچھ غیر عربی، کچھ مرد، کچھ عورتاں، کچھ بچے، کچھ غلام، کچھ آزاد، کوئی امیر، کوئی غریب۔ اس قدر آپ دے نال لوگ جوڑ دیتے کہ انہوں نے اس دین نو عملی طور دے اتے اس طرح اپنایا تے لوگاں دے سامنے مثالاں بیان کیتیاں، لوگاں دے سامنے ایک اسوہ بن کے پیش ہو گئے کہ اللہ رب العزت نے جس طرح سابقہ انبیاء علیہم السلام انہاں دے واقعات، انہاں دیاں مثالاں، انہاں دیاں صفتاں، انہاں دے اخلاق قرآن پاک وچ بیان فرمائے تے سابقہ کتاباں وچ نازل فرمائیاں، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے انہاں عظیم شاگرداں، عظیم رشتہ داراں، عظیم صحابہ کرام، انہاں دے واقعات، انہاں دے اخلاق، انہاں دی صفات بھی قرآن پاک وچ بیان کر دیتیاں۔
ایک ایسی عظیم ہستی سی اور ایک ایسی عظیم ہستی دے دوست صحابہ کرام سن کہ اس تو بعد دین دی تشریح دے واسطے قرآن پاک دے آن تو بعد دین دی تشریح دے واسطے قیامت تک کسے دی ہور نمونہ مثال آئیڈل زندگی دی ضرورت ہی نہیں سی۔ اس ضرورت نہ ہونے دے پیش نظر پھر اللہ رب العزت نے قرآن پاک دی خود حفاظت اپنا ذمہ لے لیا اور اس دی تبیین تشریح عملی زندگی جناب محمد صلی اللہ صلی اللہ علیہ وسلم اور آپ دے صحابہ کرام دی زندگیاں انہوں بھی قیامت تک محفوظ کرنے دا ذمہ لے لیا۔ اگر کسی بندے نے ایمان اختیار کرنا وا زندگی دا کوئی بھی شعبہ اختیار کر لوے انہوں جناب محمد صلی اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی صحابہ اکرام دی زندگی وچ ایک بہترین مثال اور بہترین آئیڈل زندگی میسر آ جائے گی۔ جس ٹائم یہ ہے پھر کسی مزید کتاب دی ضرورت ہی باقی نہیں رہی۔ اللہ پاک دی کتاب آپ دے فرامین آپ دی زندگی وچ پیش آنے والے معاملات ان سب نو قیامت تک محفوظ کر دیتا گیا وا اور یہ حفاظت اللہ پاک نے اپنے ذمے لے لی۔ انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ اعتراض کرنے والے کرتے رہن گے، نہ منن والے تباہ ہوندے رہن گے، لیکن حق اختیار کرنے والوں یہ بہترین چیزاں قیامت تک میسر آندیاں رہن گیاں۔ آپ دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں وچوں ایک ایک انسان او دے بارے وچ ائمہ کرام نے، علماء کرام نے، محدثین اعظام نے ٹو لالا کے ویکھیا، غور کر کر کے ویکھیا، انہاں دی زندگیاں دے مطالعے کر کے ویکھے۔ جیڑا بندہ میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مجلس وچ ایک دفعہ آ گیا، آپ دی صحبتوں نے ایک دفعہ اختیار کر لیا، پھر اس انسان دے دل وچ نفاق، جھوٹ، بد اخلاقی بالکل زیرو ہو گئی۔ چنانچہ محدثین دا اتفاقی فیصلہ ہے الصحابہ کلہم عدول، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین سب دے سب او عادل نے، محترم نے، با اخلاق نے، با کردار نے، او گفتگو وچ جھوٹ نہیں بولتے، عمل دے وچ بد اخلاقی اختیار نہیں کرتے۔ اے اتفاقی فیصلہ و پوری امت دا جنہوں 1450 سال ہو گئے نے، یہ اتے سب امت دا اتفاق ہے صحابہ اکرام۔ جس انسان نے آپ دی صحبت اختیار کر لی، خواہ بینا وا یا نہ بینا یا، صرف آپ دی مجلس وچ بہ گیا، چنانچہ انہاں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں محبت رکھنا، انہاں عقیدت رکھنا، تد ہی کوئی انسان اسلام اتے چل سکتا ہے۔ کسی بھی انسان دے بارے اگر کسی بندے دے دل وچ احترام نہیں، کوئی کسی دا عالم آ، امام آ، خطیب آ، کسی دا والد آ، کسی دا استاد آ، یا وہ کسی دینی معاملات یا دنیاوی معاملات وچ انہوں اپنا رہنما مندا آ، پھر دل دے وچ او دا اکرام تے عزت احترام نہ ہوئے، او انسان اس دے کولوں استفادہ نہیں کر سکتا، او دے کولوں فائدہ نہیں اٹھا سکتا۔ چنانچہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے نال محبت نہ ہونا دل دے وچ نفاق دی علامت ہے۔ جناب محمد صلی اللہ صلی اللہ علیہ وسلم نے کئیاں دے بارے تے نا لے لے کے دس دیتا۔ آپ فرماؤں لگے
حب علی آیت الایمان و بغض علی آیت النفاق۔ جناب علی شیر خدا کرم اللہ وجہہ انہاں دی محبت دل دے وچ ہووے تے ایمان دی علامت آ، دل دے وچ انہاں دے بارے چ نفرت بغض ہووے تے نفاق دی علامت آ۔ چنانچہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حب الانصار آیت الایمان و بغض الانصار آیت النفاق۔ مدینہ منورہ دے مسلمان جنہاں نوں انصار کہا گیا قرآن پاک دی زبان دے وچ، مددگار، انصار میں نا مددگار، جنہاں مہاجرین تے اسلام دی مدد کیتی، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوں اپنے شہر وچ آن دی درخواست کیتی۔ آپ فرماندے نے انہاں دی دلاں وچ محبت ایمان دی علامت آ، انہاں دی دلاں وچ بغض اور نفرت نفاق دی علامت آ۔ اسی طرح جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پھر اپنے جملہ صحابہ کرام دے بارے فرمایا، من احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم۔ جیڑا میرے صحابہ نال محبت کردا وا انہاں نال محبت میری محبت دی وجہ تو محبت آ، جیڑا انہاں نال عداوت رکھدا وا میرے نال عداوت دی وجہ تو انہاں نال عداوت آ۔ انہاں نوں عزت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وجہ تو ملی آ، اور اس زمانے دے کسی انسان نوں اگر ذلت ملی آ انہوں وہ ذلت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال عداوت دی وجہ تو ملی آ۔ بخاری شریف دے الفاظ نے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے نقل کیتا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول فرشتے آئے، انہوں نے یہ چیز گل فرمائی، محمد فرق بین الناس، محمد صلی اللہ علیہ وسلم لوگاں دے درمیان حق تے باطل دی ایک واضح لکیر اور تمیز نے۔ آپ دی محبت، آپ دے تے ایمان، آپ دے نال عقیدت، آپ دا اکرام، آپ دا ادب، آپ دا احترام، اے حق وا، اور آپ دے نال عداوت، آپ دے نافرمانی، آپ دے دوستاں دے نال عداوت، انہاں دی نافرمانی، او کفر اور نفاق ہے گا۔ محمد فرق بین الناس، آپ حق تے باطل دے درمیان تمیز نے، آپ حق تے باطل دے درمیان لکیر نے، آپ حق تے باطل دے درمیان ایک واضح نشانہ، آپ دی اطاعت، آپ دا تعلق حق وا، آپ دی اطاعت نہ کرنا او نہ حق اور کفر اور نفاق ہے۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ان اللہ اختارنی واختار لی اصحابی و اصحاری، اللہ پاک نے منوں کائنات وچوں چن کے بنایا، میرے صحابہ کرام نو چن کے بنایا، میرے رشتہ داراں نو چن کے میرے رشتہ دار بنائے۔ یہ میرے اللہ پاک دا انتخاب ہے، یہ عام کسی انسان دا انتخاب نہیں ہے گا۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے رشتہ دار اللہ پاک دا انتخاب ہے، کسی انسان دا انتخاب نہیں ہے گا بھی۔ آپ دے صحابہ کرام اللہ پاک دا انتخاب ہے، کسی انسان دا انتخاب نہیں۔ خوش قسمت لوگ جنہاں نے اپنی اکھاں نال جناب محمد رسول اللہ نو ویکھیا، خوش قسمت لوگ جنہاں دیاں جسماں ہوتے، جنہاں دیاں اکھاں ہوتے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں سواریاں دا اڈن والا کٹا بھی پی گیا، وہ بھی خوش قسمت لوگ۔ خوش قسمت لوگ جنہاں نے اپنی جاناں، اپنے بچیاں دیاں جاناں، اپنی مال و دولت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اشارے اتے لٹا دیتی، خوش نصیب نے وہ لوگ۔ انہاں خوش نصیباں وچوں ایک آپ دا رشتہ دار آ، آپ دا دوہرا دماد آ، آپ دا برادر آ، آپ دیاں کئی جگہ تے آپ دے جڑے نا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک دے وچوں نکلن والے الفاظ دی بناؤ تے جنتی آ، اے دا نام عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ اے ساڈے کول قرآن پاک کیا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس جہان فانی تو جدوں تشریف لے کے گئے، آپ نے سارا ہی قرآن پاک لکھا کے گھر وچ رکھیا ہویا سی۔
لیکن وہ کچھ لکھیا وا ہڈی اتنے، کچھ لکڑی اتنے، کھجور دی جڑی ٹہنیاں کڈی چوڑی ہوندی ہے، کچھ وہ اتنے، کچھ چمڑے اتنے، کچھ گتے اتنے، ایک چیز اتنے نہیں سی سارا ہی۔ جناب ابو بکر یار غار انہوں نے دیکھا بہت سارے صحابہ کرام، انہاں وچوں قاری حضرات اس جنگ دے وچ شہید ہو گئے جس انسان نے نبوت دا دعویٰ کیتا سی، مسیلمہ کذاب۔ اے بندے نے نبوت دا دعویٰ کیتا، صحابہ کرام دے اتنے اتفاق سی کہ آپ تو بعد نبوت دا دعویٰ کرنا والا جھوٹا آیا، اور آپ نے بھی فرمایا میرے تو بعد 30 بڑے بڑے جھوٹے کہن کے نبی ہیں تے میں آخری پیغمبر آ گیا ہوں، میرے تو بعد کوئی نبی نہیں ہوئے گا۔ اگر کسی نے نبی ہونا ہوندا آپ فرماندے پھر میرے تو بعد عمر خطاب دے بیٹے نے نبی ہونا سی، لو کان بعدی نبی لکان عمر۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، قاری حضرات بہت سارے شہید ہو گئے مسیلمہ کذاب دے نال جہاد کردیا ہویا۔ جناب ابوبکر رضی اللہ تعالی عنہ نے قرآن پاک نو ایک چیز دے اتنے گتے دی صورت جمع کر لیا، ہڈیاں اتوں، چمڑیاں اتوں، لکڑیاں اتوں، گتے اتنے ٹوٹل قرآن پاک نو لکھوا لیا۔ کچھ عرصہ گزریا، جناب یار غار انہوں نے جہان فانی چھڑ دیتا، جناب عمر بن خطاب جہان فانی چھڑ کے چلے گئے، جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ خلیفہ رسول ٹھہرے۔ لوگ قرآن پاک مختلف الفاظ لہجے میں پڑھتے سی، جداں ساڈے عام عجم دے بس کدے کدے جھگڑا بن جانا ہوندا ول ضالین پڑھنا کہ ول ضالین پڑھنا ہے، کیونکہ عربی زبان جڑی ہے نا اصل تے اِہدے وچ قرات دا لہجہ عربی پڑھ سکتے ہیں۔ کدے تسی دیکھو امام حرمین کس طرح پڑھتے ہیں، وہ نہ ول ضالین پڑھتے ہیں نہ ول ضالین پڑھتے ہیں، یہ نہ تے زے تے نہ یہ دالیا، دال علیحدہ حرف ہے تے زے علیحدہ حرف ہے، یہ درمیان دے وچوں پڑھنا وا بڑے، بلکہ عربی زبان نو کیا جاتا وا ذات دی زبان، بڑا جڑا نا ذرا زبان نو کھلار کے بڑے سنجیدہ ہو کے بڑے آرام نہ پڑھیا جائے نا پھر لفظ ادا ہوندا والضالین۔ بہرحال اس طرح کئی الفاظ ایسے نے۔ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے زمانے میں جدوں کئی غیر عربی مسلمان ہوئے تو وہ قرآن پاک پڑھتے سی، لہجے میں بڑا اختلاف ہو گیا انداز پڑھن دے وچ۔ ہر ایک بندہ کہے ساڈا قاری جڑا پڑھدا نا سب تو چنگا ہی، دوجا کہے ساڈا قاری پڑھدا سب تو چنگا ہی۔ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ اللہ پاک نے اجازت دیتی سی 7 لہجیاں چ پڑھن دی ابتدائی طور دے اتے، لیکن ہن اکثر لوگ ایک لہجے نو جان گئے نے تے قرآن پاک اتریا ہوا لہجہ قریش وچ، چنانچہ صرف لہجہ قریش دے مطابق قرآن پاک نو دوبارہ جڑا نا وہ لکھیا گیا۔ وہ لہجے جنہاں دی اجازت دیتی سی انہاں دی اجازت رہی، لیکن الفاظ دی ادائیگی، الفاظ دی خط وہ اختیار کیتا گیا جڑا لہجہ قریش سیگا۔ ساری دنیا نو 44 لاکھ مربع میل دے اتے مسلمانوں دی حکومت سی، 44 لاکھ مربع میل اوتھے مسلمانوں دی حکومت سی۔ سارے مسلمانوں نے ایک لہجے اتے قرآن پاک دے جڑا نا وہ ترغیب دیتی اور ایک لہجے وچ قرآن پاک نو رقم کیتا۔ اے احسان سی امت دے اتے بہت وڈا احسان سی۔ تسی دیکھو اس ٹائم ساڈے کول نا 4 انجیلاں وا، 4 انجیلاں، حالانکہ حضرت عیسیٰ اتے ایک انجیل اتریا اور 4 انجیلاں متفق علیہ کٹھیاں چھپدیاں واؤ۔ اس تو علاوہ 10-20 انجیلاں ہور ہے جڑی عیسائی کہندے نے اے انجیل اتری ہے حضرت عیسیٰ اتے، اتری تے ایک ہی ہے نا، لیکن جڑیاں 20-30 انجیلاں وا اختلاف ہو گیا انہاں وچ۔ اے احسان کنے کیتا لکھن دے اعتبار نال، زبانی تو یاد ہے ایسی لکھن دے اعتبار نال امت دے اتے احسان جناب عثمان غنی دا ہوئے۔
اس کر کے انہوں نے کیا جاتا ہے جامع القرآن عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ قرآن پاک دی حفاظت دا ذمہ اللہ پاک نے لیا وا، لیکن وہ دی حفاظت دا اگے ذمہ دار کنہ دے موڈیاں تے پا کے حفاظت کرائی؟ بچے چھوٹی چھوٹی حفظ کر رہے ہیں، چھوٹی چھوٹیاں بچیاں حفظ کر رہی ہیں۔ ہر ایک بندہ خواہش کرتا ہے میرا بیٹا حافظ ہوئے، میری بیٹی حافظ ہوئے، میں حفظ کر لواں۔ یہ ساری اللہ پاک نے حفاظت دا ذمہ داری لئی ہے نا، وہ دے انداز نیک۔ انہاں ساریاں دا کریڈٹ جاندا سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ اداں ایک ایک صحابی انہیں اپنا فکر، سوچ، سرمایہ، اپنے تعلقات استعمال کیتے نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آن والی شریعت دی حفاظت دے واسطے، عملی طور دے ہوتے بھی، اخلاقی طور دے ہوتے بھی۔ اللہ پاک انہاں اتے راضی ہو گیا، انہاں اتے اسی نہیں راضی ہو سکتے۔ اللہ پاک فرماتے نے میں انہاں اتے راضی ہاں، میں انہاں دے دلاں نوں جان لیا، دلاں وچ کی ہے انہاں دے دلاں دے راز کو جان سکتا وا؟ کوئی نیتاں تو واقف ہو سکتا اللہ پاک تو علاوہ؟ اللہ پاک فرماتے میں انہاں دی نیتاں تو بھی واقف ہو گیا، انہاں دیاں دلاں وچ کی ہے گا وا، انہاں تے راضی ہو گیا۔ کیا مسلمان دا حق نہیں ہے گا کہ انہاں اتے راضی ہوئے؟ اگر اسی مسلمان نہ راضی ہوئیے تاں بھی قرآن پاک بن گیا راضی ہوئے ہو۔ اللہ پاک فرماتے میں راضی ہو گیا وہاں، ساڈے راضی ہون نال سانو فائدہ ہونا وا، وگرنہ انہاں اتے تے اللہ پاک راضی ہو گیا۔ جے تے اللہ پاک راضی ہو جاوے، لکھیا ہوندا نا بساں وچ ربا تو راضی تے سارا جگ راضی، ربا تو راضی تے سارا جگ راضی۔ جن نے رب نو راضی کر لیا ساری دنیا اتے راضی ہوئے نہ ہوئے او رضائی کافی آ۔ اللہ پاک فرماتے میں راضی ہو گیا انہاں تے، میں انہاں دے دلاں دیاں نیتاں نو جان لیا وا، میں انہاں نو جنت دے دتی آ۔ انہاں لوگاں دے نال محبت کرنا، عقیدت رکھنا، انہاں دے بارے وچ احترام کرنا، ادب کرنا، یہ ساڈی ضرورت آ۔ عربی دا ایک شاعر کہندا وا ما ان مدحت محمد بمقالتی ولیکن مدحت مقالتی بمحمدی۔ ایک بندے نے نعت لکھی عربی چ نعت، آخر تے شعر لکھتا ہے کہ میں اپنی نعت نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعریف نہیں کر سکیا، کیونکہ انہاں دی تعریف تے جڑی اللہ پاک نے کر دیتی ادوں گاہ ہو نہیں سکتی۔ ہاں میں اپنی نظم وچ آپ دا ذکر کر کے اپنی نظم نو نعت بنا لیا وا۔ چنانچہ یہ ہوئی ایک مسلمان نو نصیب ہو جاوے نا اگر صحابہ اکرام نال محبت، آپ دی محبت دی علامت آ۔ اللہ پاک سانو آپ دے صحابہ نال محبت، آپ دے عزیز و قرب نال محبت، آپ دے پیغام دے نال محبت، اور سب تو زیادہ آپ دے نال محبت اور عقیدت اپنے دلاں وچ احترام رکھن دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔